الله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قاری صاحب سپیکر ٹھیک نہیں ہے. حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اور ہر قسم دی بڑائی اور کبریائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے. درود و سلام امام الانبیاء والمرسلین، امام الاولین و امام الآخرین، امام المومنین و امام المجاہدین، امام القبلتین، امام الحرمین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ واصحابہ وسلم دی ذات بابرکات واسطے. رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمهم اللہ تبارک و تعالی اجمعین. قابل عزت اور قابل قدر پیارے بھائیوں، بزرگوں، عزیز ساتھیوں، پردے اندر بیٹھنے والی روحانی اسلامی ماؤں اور بہنوں، نہایت زیادہ بابرکت لمحات میں رمضان المبارک کا دوسرا خطبہ جمعۃ المبارک نہیں چل رہا. پہنچنا ہی تھلے اتنے کرو سر. چلو اتنے نہایت ہی زیادہ بابرکت لمحات نے رمضان المبارک کا دوسرا خطبہ جمعۃ المبارک ہے، اور تسی احباب بڑی محبت اور کثرت دے نال اول وقت تشریف فرماؤ. میں دین دا سچا طالب علم پورے اخلاص اور پورے یقین نال تواڈے واسطے دعا کرنا
اے اللہ اس اجتماع کے اندر جتنے بھی بیمار مرد و خواتین آئے نے اللہ اپنی رحمت دے نال شفا عطا فرما۔ قبولیت دا وقت ہے، جو پریشان آئے نے اللہ اپنی رحمت دے نال سب مسلمان مرد و خواتین دیاں اللہ پریشانیاں دور فرمائے۔ بلا تمہید میں اج دے جمعے دا اہم پیغام، کیونکہ رمضان المبارک دے جمعے نہایت ہی زیادہ علمی اور نہایت ہی زیادہ اصولی ہونے چاہیے نے۔ اج جمعہ نہیں پڑھانا، صرف اور صرف ایک سوال دا جواب دینا ہے۔ تواڈے چوں کئی ساتھیاں نے بار بار پوچھے ہے، اور کئی ساتھیاں دا سوال ہے کہ شیخ صاحب رمضان المبارک دے جڑے باقی دن باقی نے بڑی تفصیل نال تیزی دے نال اے رمضان دا مہینہ ساڈے تو جدا ہو رہا ہے، بس سانوں باقی دنوں دا شیڈول دس دو، اور رمضان المبارک دا سب تو بڑا وظیفہ سمجھا دیو کیڑا ہے۔ باقی 11 مہینیاں دا اور پوری زندگی دا اور رمضان المبارک دا سب تو بڑا وظیفہ اج دے جمعے اندر میں تانوں دس دینا۔ جیڑا بندہ اپنی زندگی اس ترتیب دے نال گزارے گا، اس وظیفے دے مطابق گزارے گا، ایدے نال جڑ کے گزارے گا، میں رمضان المبارک دے دوسرے جمعے اندر باوضو منبر تے کھڑا، اللہ کدی بھی تا حیات ساری زندگی او دی کن نہیں لگن دین گے، خیر ہی خیر ہو جائے گی، بھلائی بھلا ہو جائے گا، کرم سوالے ہی ہو جان گے، برکتاں دے رحمتاں دے بوئے تے پھاٹک ہی کھل جان گے۔ رمضان المبارک دا اور باقی 11 مہینیاں دا اور ساری زندگی دا سب تو بڑا وظیفہ جے کہ لوگوں اللہ پاک دے قرآن نال جڑ جاؤ، اللہ دے قرآن دے نال اپنا رشتہ مضبوط کرو، قرآن نو اپنا دوست بناؤ، قرآن دا اپنا تعلق مضبوط کرو۔ جڑی دنیا دی دوستی ہے، دنیا دی یاری ہے، وہ عارضی ہے۔ کئی یار نے وہ بڑے بڑے اوکھے ویلے تے ساتھ چھڑ جاندے نے، اور کئی اکثر یار یہ ہو جے ہوندے نے جدوں کوئی یار نو کم پی گیا ہے تے ادوں دھوکا دے جاندے نے۔ قرآن دی یاری اے دنیا تے بھی تہاڈا ساتھ نہیں چھڈے گی، قرآن دی دوستی قبر تے بھی تہانوں نہیں بھلے گی، قرآن دی دوستی قیامت نو بھی تہانوں نہیں بھلے گی، بلکہ جے قرآن کل قیامت والے دن جے ساڈے نال گھاٹا وعدہ اللہ رحم کری ہو گیا تے قرآن اگے آ جائے گا تے اگے آ کے ساڈی سفارش کر کے جب تک اللہ سانو جنت نہیں عطا کرے گا، قرآن نے سفارش کرن تو بعد نہیں ہونا۔ دعا کرو اللہ قیامت نو سانو قرآن دی سفارش نصیب فرمائے۔ احباب گرامی قدر، دنیا دے بڑے بڑے فتنے نے، اینے دنیا دے فتنے نے کہ فتنیاں نو نہ گنیا جا سکتا ہے، نہ شمار کیتا جا سکتا ہے۔ کتے آئلی فتنے نے، کتے خاندانی فتنے نے، کتے ازواجی زندگی اندر فتنے نے، کتے کاروباری فتنے نے، کتے معاشرتی فتنے نے، کتے معاشرے اندر فتنے نے۔ اے جنے بھی دنیا دے فتنے نے، اینا فتنیاں تو اگر تسی بچنا چاہتے ہو نا تے ایک کوئی گل راز والی ہے، تہاڈا کوئی دن خالی نہیں جانا چاہیے جدن تسا اللہ دے قرآن نہیں پڑھیا، اللہ دے قرآن دا ناظرہ نہیں پڑھیا، قرآن پاک دا ترجمہ نہیں پڑھیا، قرآن پاک دی تفسیر نہیں پڑھی۔ کوئی دن تہاڈا خالی نہیں جانا چاہیے ساری زندگی دے اندر۔ یقینی گل دے قرآن دے نال دوستی لان دی وجہ تو اللہ بڑے بڑے فتنیاں تو بچاندا ہے، بڑے بڑے کمر توڑ اللہ پاک حادثیاں تو بچاندا ہے، اور بڑے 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 وقت تو اللہ پاک انسان نو محفوظ رکھتے ہیں۔ اللہ کو دعا کرو اللہ سانو ہر قسم دے فتنیاں تو محفوظ فرمائے۔ اور یہ قرآن پاک بہت بڑی غذا ہے، مل کے بولو کی ہے؟ خطیب دوران جمعہ گل سمجھان واسطے سامعین نو بلا سکتا ہے، جائز ہے، مل کے بولو قرآن پاک کی ہے؟ قرآن پاک ساڈے لئی غذا ہے، غذا۔
जिस तरह असी अपने जिसम नूं तवाना और ताकतवर रखण वास्ते रोटी खाना जरूरी है, सालन खाना जरूरी है, दुध दही पीना खाना जरूरी है और खुराक खानी जरूरी है। असी खुराक नहीं खावांगे, रोटी नहीं खावांगे, दुध दही नहीं खावा पीवांगे, गंदम की रोटी नहीं खावांगे, सालन नहीं खावांगे, साडा जिसम लागर हो जाएगा, कमज़ोर हो जाएंगे, कमज़ोरी साडे जिसम ते लायक हो जाएगी। जिस तरह जिसम नूं ताकतवर ते तवाना रखण वास्ते ग़िज़ा खाना जरूरी है, इस तरह इंसान दे अंदर रूहानी तौर पे इंसान नूं ताकतवर और तवाना होने वास्ते कुरान पाक की तिलावत जरूरी है। जिवें कुछ ना खाइए तो असी लागर हो जाएंगे, बीमार हो जाएंगे, इस तरह जे कुरान का ताल्लुक तोड़ दईए, कुरान तो दूर हो जाइए, फिर इंसान रूहानी तौर पर मुर्दा हो जाता है और फिर इंसान नूं रूहानी कैंसर हो जाता है। इंसान नूं ईमानी मिठास नहीं मिलती, अखियां दा रोना नहीं मिलता, दिल दा नूर नहीं मिलता, अल्लाह की मुहब्बत नहीं मिलती। अल्लाह पाक ना इंसान का ताल्लुक टुट जाता है, रब ना ताल्लुक टुट जाए तो बंदा कासे जोगा नहीं रहिंदा। तो ये कुरान ये रूह की बहुत बड़ी ग़ज़ा है। रूह की मिठास लैनी है तो रब दे कुरान नाल जुड़ो, रब दे कुरान नाल अपना ताल्लुक मजबूत करो। ये बहुत बड़ी एक बात कही है। तुहाडे घरां भी कुरान की तफसीर पई होएगी, तफसीर अहसन बयान, उहदे मुसन्नफ ने हज़रत हाफिज़ सलाहुद्दीन यूसुफ साहब, दुआ करो जिथे लेटे ने अल्लाह उन्हां दी कब्र नूर नाल भरे। हज़रत हाफिज़ सलाहुद्दीन यूसुफ साहब रहमतुल्लाह अलैह ने एक बड़ी प्यारी गल सुनाई है, बड़ी तवज्जो नाल सुनने वाली है कि गौरमेंट नूं मुख्तलिफ कॉलेजां दे अंदर 300 ऐसे लैक्चर चाहिए सन जिहड़े इस्लामियात दा कॉलेजां विच पीरियड पढ़ा सकन, लैक्चर दे सकन। तो हुकूमत पाकिस्तान नूं 300 प्रोफैसर चाहिए सन। हाफिज़ सलाहुद्दीन साहब फरमाते हैं कि उन्हां दा इंटरव्यू करने वास्ते गौरमेंट ने मेरा इंतखाब किया। हाफिज़ साहब फरमाते हैं कि 300 ऐसे लैक्चरार मेरे सामने आए, प्रोफैसर आए कि जिन्हों ने डिग्री की थी है MA इस्लामियात। हाफिज़ साहब फरमाते हैं कि मैं प्रोफैसरां दा लैक्चरार जिहड़े सन उन्हां दा इंटरव्यू करन लगा तो मैं उन्होंने आख्या यार ए कुरान जी तुहाडे सामने पिया, जिथों तुहानूं कुरान मजीद आउंदा है ना उत्तों वेख के मैनूं पढ़ना तुसीं सुना दिओ, पढ़ के सुना दिओ, मैं तुहानूं इंटरव्यू अंदर कामयाब कर दिआंगा। उन्होंने डिग्री की है MA इस्लामियात। हाफिज़ साहब फरमाते ने तकरीबन 300 के करीब लैक्चरार सन, 300 के करीब प्रोफैसर सन, तो 300 प्रोफैसर चों सिर्फ और सिर्फ 5 या 6 ऐसे प्रोफैसर सन कि जिन्होंने सही तरह उतों वेख के कुरान पढ़ना आया। बाकी सारे MA इस्लामियात के प्रोफैसर सन जिन्होंने उतों वेख के कुरान ही नहीं सी पढ़ना आता। यह हालत हो गई है साढ़े लोगों की कि बच्चे ने मैट्रिक कर लिया, उतों वेख के कुरान नहीं आता, इन्हें FA कर लिया, इनू तफसीर तर्जमा नहीं आता, इन्हें BA कर लिया, यह कुरान तो दूर है। कुरान की दूरी दुनिया कबर आखरत की बर्बादी का बायस है और कुरान की दोस्ती दुनिया कबर आखरत की कामयाबी का बायस है। ए कुरान दे नाल अपना रिश्ता मजबूत करो। रमज़ान मुबारक का 11 महीनों का सारी जिंदगी का शेड्यूल है जे तुहाडे दिन का आगाज होए कुरान की तिलावत ते। तुसी दुकान ते बैठे हो तो कुरान की तिलावत करो। यार तुसी किते सफ़र ते जा रहे हो तो मोबाइल खोल के कुरान पढ़ो, बस कुरान नाल जुड़ो, कुरान नाल अपना ताल्लुक मजबूत करो। तुहानूं नहीं कुछ लभदा पिया, कुरान पढ़ी जाओ, कुरान पढ़ी जाओ। ए कुरान तुहानूं सीनियां दी बहार भी अता करेगा तो एदी बरकत दे नाल अल्लाह पाक तुहानूं जन्नत भी अता करेगा। कदर अगर तुहाडे कोल गड्डी नहीं तो कोई महरूमी वाली गल नहीं, किसी कोल गड्डी नहीं तो वह महरूम नहीं, उहदे कोल अपना मकान नहीं तो वह महरूम नहीं, उहदे कोल अपनी दुकान नहीं तो वह महरूम नहीं, उहदे कोल अपना कारोबार नहीं तो वह महरूम नहीं। दुनिया के अंदर सब तो वड्डा महरूम हो जे, सब तो वड्डा घाटे वाला बंदा हो जे, सब नालों वड्डा बदबख्त महरूम इंसान होवे जिहड़ा रोज़ाना की बुनियाद ते रब दा कुरान नहीं पढ़ता, जिहड़ा कुरान तो दूर है। कुरान के तर्जमे ते गौर कर,
قرآن دی تفسیر تے غور کر، قرآن دھیان نہ پڑھیا کر، اس قرآن نال اپنا تعلق مضبوط کر لے۔ یار تھانوں میں شروع تو ہی گل سمجھا دینا تاکہ مضبوط ہی سمجھ آ جائے۔ جنی زیادہ تسی خیر لینی چاہتے ہو دنیا تے، جنی زیادہ بھلائی لینی چاہتے ہو، اور تھانوں جو کچھ چاہیے کتے تھانوں جان دی لوڑ نہیں، کسے دے در تے جا کے سوالی بڑھن دی لوڑ نہیں۔ تسی کہتے ہو نا قاری صاحب سانوں دسو اسی کریے کی، بہتیاں لمبیاں سی دعاواں نہیں منگ سکتے۔ یار تسی بس قرآن ہی پڑھی جاؤ، قرآن ہی پڑھی جاؤ، قرآن نہ جڑے رہو، یہ تے غور کرو، تفسیر پڑھو، ترجمہ پڑھو، ایدے مطابق اپنیاں نمازاں بڑھاؤ، ایدے مطابق اپنی تجارت بڑھاؤ، ایدے مطابق اپنا اوڑنا دے بچھونا بنا لو۔ اللہ نو مت دین دی لوڑ، ہولی ہولی بولو، اللہ نو مت دین دی لوڑ، اللہ نو سمجھان دی لوڑ نہیں، اللہ نو مت دین دی لوڑ نہیں۔ اللہ تبارک و تعالی قرآن نال جڑے رہو گے، بن منگیا اللہ پاک اپنی رحمت دے نال تہاڈیاں ساریاں ضروریات نو پورا فرما دے گا۔ اور خصوصی طور تے جڑے احباب 40 سال تو ٹپ گئے نے انہاں اگے میرا ایک سپیشل پیغام ہے۔ کئی بزرگ کہتے ہیں قاری صاحب زبان بڑی موٹی ہے تے الفاظ نہیں زبان تے چڑھتے، پچھلی عمرے جا کے نا 40 سالوں تو بعد جے قرآن نو سمجھن دی کوشش کریے تے قرآن چھیتی سمجھ آ جاتا ہے، قرآن نو پڑھن دی کوشش کریے تے قرآن جلدی سمجھ آ جاتا ہے، کیونکہ بندے نے پھیٹر لیا بڑا ہوتا ہے، بندے دی عقل تھوڑی جی سیانی ہو جاتی ہے، بندہ سمجھدار ہو جاتا ہے۔ قرآن پچھلی عمر جا کے بڑا بندے نے ہنڈا ورتا لیا ہوتا ہے، تے پچھلی عمرے بندہ قرآن سمجھنے کی کوشش کرے تے بندے نو قرآن پاک جلدی سمجھ آ جاتا ہے۔ دعا کرو اللہ سانو سب نو قرآن دی سمجھ عطا فرمائے، اللہ قرآن پاک دی بصیرت عطا فرمائے۔ دعا کر لو روزے دی حالت اندر قبولیت دا وقت ہے، اللہ پاک قرآن پاک دی دوستی نصیب فرمائے۔ آؤ میں قرآن پاک جو تھانوں قرآن پاک دے چند اوصاف ایسے دسنا کہ جے بندہ قرآن پاک نال ایسا انداز نہ جڑے، اللہ ظاہری فتنیاں تو بھی بچاندا ہے، باطنی فتنیاں تو بھی بچاندا ہے، اللہ تجارت بھی بڑی بہتر کر دیندا ہے، اللہ ازواجی فتنیاں تو بچاندا ہے، آئلی فتنیاں تو بچاندا ہے، خاندانی فتنیاں تو اللہ بچا لیندا ہے۔ اللہ پاک خزانے پر کے عطا کردا ہے، جھولیاں رب پر کے عطا کردا ہے۔ آؤ قرآن پاک دے غور کریے کہ اس قرآن نو کس انداز نہ مننا ہے، کس انداز نہ ادنا یاری لانی ہے۔ سنی اللہ پاک دا قرآن، اللہ فرما رہے نے اے میرے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر فرمایا اے جڑی کتاب اللہ پاک نے قرآن میرے تے نازل فرمائی ہے، تواڈے تے نازل فرمائی ہے، مینوں اور تانوں جڑی کتاب اللہ پاک نے قرآن پاک عطا فرمایا ہے، اللہ فرماندے نے اے کتاب جڑی ہے اے برہان بھی ہے، اے کتاب جڑی ہے اے فرقان بھی ہے۔ فرقان دا معنی ہے فرقان دا معنی ہے حق اور باطل دے درمیان فرق کرنے والی کتاب۔ برہان دا معنی ہے اللہ والوں دلیل جڑی ہے، کتاب قرآن پاک اللہ دی دلیل ہے۔ فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیر۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا اے جڑی میں کتاب قرآن مجید تواڈے تے نازل فرمائی ہے، برکت والی ذات اللہ پاک نے اے قرآن تواڈے تے نازل فرمایا ہے۔ اے قرآن ایسی کتاب ہے جڑی حق اور باطل دے درمیان فرق کر دیے، جھوٹ تے سچ دے درمیان فرق کر دیے، حلال تے حرام دے درمیان فرق کر دیے۔ اے قرآن دا سب تو بڑا وصف اللہ نے قرآن پاک اندر بیان
فرمایا ہے کہ اے جڑی کتاب ہے حق اور باطل کے درمیان فرق کر دینے والی کتاب ہے. کنی حق اور باطل کے درمیان کتاب قرآن پاک فرق کر دی ہے. نبی کل کائنات علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحیح مسلم تو میں حدیث پڑھنا. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ اے جڑی کتاب قرآن پاک ہے اے حق اور باطل کے درمیان سچ اور جھوٹ کے درمیان فرق کر دیے کس انداز میں فرق کر دیے. نبی پاک نے فرمایا اے جڑی کتاب ہے اے آسمان تو اللہ پاک نے رسی اتاری ہے. اے آسمان تو اللہ پاک نے رسی اتاری ہے. جڑا قرآن پاک نو پڑھ لیندا ہے قرآن دے مطابق اپنی زندگی بنا لیندا ہے قرآن دے مطابق اپنی تنہائی بنا لیندا ہے قرآن دے مطابق اپنی تجارت بنا لیندا ہے قرآن دے مطابق اپنے لیل و نہار بنا لیندا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا انجی ہے جویں اونے اللہ پاک دے نازل کردہ رسی نو ہاتھ پا لیا ہے. آسمان تو اللہ پاک دے اتارن والی رسی نو ہاتھ پا لیا ہے. نبی کل کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا قرآن نہ جڑیا اونے اللہ دی رسی نو ہاتھ پا لیا ہے. جڑا قرآن پاک نو جنے سینے نہ لا لیا اونے اللہ دی رسی نو سینے نہ لا لیا ہے. تے اے میرے صحابہ اس قرآن پاک نال جڑو کیونکہ اے قرآن جڑا ہے برکت والی کتاب ہے. تے فرمایا حق اور باطل کے درمیان فرق کر دیے. دوسرے مقام تے اللہ پاک نے فرمایا اے قرآن پاک برہان ہے. برہان دا معنی اے قرآن پاک اللہ والوں اللہ دی تواڈے کول دلیل آ گئی ہے. فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم. فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا. فرمایا تواڈے کول اللہ والوں برہان آ گئی ہے تواڈے کول اللہ والوں دلیل آ گئی ہے تواڈے کول اللہ والوں برہان آ گئی ہے. پہلے اللہ نے آکھیا کہ تواڈے کول کتاب فرقان آ گئی ہے. فرقان دا معنی ہے حق اور باطل کے درمیان فرق کرن والی. نبی پاک نے فرمایا اللہ دی رسی آ گئی ہے اینو مضبوطی نہ پھڑ لو رب دا لڑ پھڑ لو. لوکی آندے نے بابیاں دا لڑ پھڑو ملنگاں دا لڑ پھڑو پیراں دا لڑ پھڑو فقیراں دا لڑ پھڑو اینا ملنگاں دا لڑ پھڑو اور کسے دا لڑ پھڑن دی لوڑ نہیں. اینا دے ملنگاں بابیاں پیراں دے لڑ پھڑنا نہ دنیا دی نجات ہے نہ قبر تے قیامت دی نجات ہے. لڑ پھڑنا تے قرآن دا لڑ پھڑو. ہاں جی رسی پکڑنی ہے تے قرآن دی لسی پکڑو. جے تسی قرآن دا لڑ پھڑ لو گے اے قرآن دا لڑ پھڑیا تانوں اللہ دنیا دی کامیابی عطا کرے گا تے اللہ دی خوشنودی عطا کرے گا تے کل قیامت نو اللہ پاک تانوں جنت عطا کرے گا. فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم. تواڈے کول اللہ دی دلیل آ گئی ہے. ہن جڑا قرآن پاک نو سمجھدا ہے قرآن تے غور کردا ہے قرآن دے ترجمے تے غور کردا ہے ایدی تفسیر تے غور کردا ہے روزانہ دی بنیاد تے ایدی تلاوت کردا ہے او اللہ دی برہان تے زندہ ہے اللہ دی دلیل تے زندہ ہے. تے جڑا روزانہ قرآن نہیں پڑھدا ترجمہ نہیں پڑھدا تفسیر نہیں پڑھدا او بے دلیلہ مر گیا. ہاں جی او حق اور باطل درمیان فرق کرن تو بغیر ہی مر گیا. اونوں نہیں پتا حق کی ہے اونوں نہیں پتا باطل کی ہے اونوں نہیں پتا سچ کی ہے اونوں نہیں پتا جھوٹ کی ہے اونوں نہیں پتا لگدا حلال کی ہے اونوں نہیں پتا لگدا حرام کی ہے. اینا چیزاں تو جے تو فرق کرنا چاہنا تے قرآن تے غور کر. اگر تو دلیلہ زندگی گزارنا چاہنا ہے تے اس قرآن تے غور کر. اے قرآن برہان بھی ہے اے قرآن فرقان بھی ہے اے قرآن حق اور باطل درمیان فرق بھی کردا ہے اور اے قرآن دلیلاں بھی پیش کردا ہے. رب دی دلیل ہے رب دی برہان ہے. یار کوئی عام عالم کوئی مسئلہ بیان کرے تے او دلیل دوے تسی کہندے ہو جی دلیل کی ہے جے او دلیل دے دوے تے میرا تہاڈا ضمیر مطمئن ہو جاندا ہے. تے جڑی رب دی دلیل ہے دنیا دیاں ساریاں دلیلاں جھوٹیاں ہو سکدیاں نے پر رب دی دلیل جھوٹی ہو سکدی.
اللہ دی بات غلط ہو سکتی، اللہ دی بات کدی نہیں غلط ہو سکتی۔ احباب گرامی قدر میں تواڈے سامنے ایک اور صحیح مسلم دی حدیث پڑھنا، میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ حق والی جماعت دی اگر پہچان کرنی چاہتے ہو، سچ والی جماعت دی اگر پہچان کرنی چاہتے ہو، حق تے سچ والی جماعت دی پہچان ہے کہ اللہ دی برہان دے غور کر دیے، اللہ دی دلیل دے غور کر دیے۔ حق والی جماعت اج بھی موجودہ دور دے اندر حق والی جماعت لبنی ہے، سچ والی جماعت لبنی ہے، کتاب و سنت کے مطابق اگر کوئی تسی جماعت لبنی ہے تے تسی او جماعت دی نشانی ہے کہ او جماعت گل گل تے رب دا قرآن بیان کرے گی، گل گل تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث بیان کرے گی، او جماعت گل گل تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان بیان کرے گی۔ موجودہ دور دے اندر حق والی جماعت، قرآن والی جماعت، موجودہ دور اندر حق والی جماعت، نبی دی سنت والی جماعت، موجودہ دور اندر حق والی جماعت، صحابہ دے منہج دے چلن والی جماعت، جیڑی جماعت قرآن دے مطابق زندگی نہ گزارے، دلیل دے اندر رب دا قرآن پیش نہ کرے، دلیل دے اندر نبی پاک دی حدیث پیش نہ کرے، دلیل دے اندر صحابہ دا منہج پیش نہ کرے، او جماعت باطل دے وے، او جماعت گمراہی دے وے، او جماعت حق دے نہیں ہو سکتی۔ اللہ کو دعا کر لو اللہ حق تے ہی زندہ رکھے تے اللہ حق تے ہی موت نصیب فرمائے۔ آؤ لوگو قرآن پاک دا سب تو پہلا مذہب ہے قرآن پاک فرقان ہے، اے قرآن پاک جڑا تواڈے سامنے اللہ دی برہان ہے۔ قرآن پاک دا تیسرا مذہب ہے قرآن پاک اللہ والوں بہت بڑی ہدایت میرے تواڈے کول آئی ہے تے جڑا اس قرآن دے ہوندیاں بھی ہدایت حاصل نہ کرے، بے ہدایت ہی رہے، اودے نالوں وڈا بدبخت کیڑا ہو سکدا ہے، اودے نالوں وڈا بد نصیب کیڑا ہو سکدا ہے۔ فرمایا شہر رمضان الذي شهر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ اللہ پاک نے فرمایا رمضان دے مہینے اندر میں قرآن نازل کیتا ہے تے ہدایت والی کتاب اللہ فرماندے نے میں نازل فرمائی ہے۔ اے قرآن ہدایت دیندا ہے، اے قرآن رستے دسدا ہے، اے قرآن رہنمائی کردا ہے۔ ہدایت دا معنی سیدھی راہ دسدا ہے، ہدایت دا معنی رہنمائی کردا ہے۔ اللہ رحم فرمائے کیویں قرآن ہدایت دیندا ہے، کیویں قرآن رہنمائی کردا ہے، ذرا لفظاں تے غور کریا جے کمال آبادیو، تہاڈی توجہ بڑی ہوندی ہے، ایمان بڑا تازہ ہوندا ہے تہاڈے اندر گفتگو کر کے۔ اے قرآن کیویں ہدایت دیندا ہے، کیویں ساڈی رہنمائی کردا ہے۔ اللہ رحم فرمائے کسی عورت دا خاوند فوت ہو جائے تے اونے عدت کیویں گزارنی ہے، قرآن رہنمائی کردا ہے۔ اللہ رحم فرمائے کسی عورت نو طلاق ہو جائے تے اونے عدت کیویں گزارنی ہے، اللہ پاک دا قرآن دسدا ہے۔ اللہ رحم فرمائے فوتگی ہو جائے تے فوتگی دے پھوڑی تے کس انداز نال بہنا رب دا قرآن رہنمائی کردا ہے۔ خوشی کیویں گزارنی ہے رب دا قرآن رہنمائی کردا ہے، غمی کیویں گزارنی ہے رب دا قرآن رہنمائی کردا ہے، تجارت کیویں کرنی ہے رب دا قرآن رہنمائی کردا ہے، چہرہ کیویں بنانا ہے رب دا قرآن رہنمائی کردا ہے، تیرا اوڑنا تے بچھونا تنہائی کیویں دی ہونی چاہیے ہے رب دا قرآن رہنمائی کردا ہے، تو اولاد دی تربیت کیویں کرنی ہے رب دا قرآن رہنمائی کردا ہے، تو زندگی کیویں گزارنی ہے تیری زندگی دے ساہ ساہ دے گزارن دے طریقے دی رہنمائی کردا ہے رب دا قرآن کردا ہے، قدم قدم تے اللہ دا قرآن رہنمائی کردا ہے۔ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان۔
جڑا قرآن اللہ نے مینوں اور تانوں عطا کیتا نا جس نال اساں جڑنا ہے یاری قرآن نال یار لانی ہے دوستی قرآن نال لانی ہے اللہ فرماندے نے اے قرآن فرقان بھی ہے اللہ فرماندے نے اے قرآن برہان بھی ہے اللہ فرماندے نے اے قرآن ہدایت بھی ہے تین قرآن پاک دے وصف میں تواڈے سامنے بیان کر چکے ہاں پھر چوتھے نمبر تے اللہ نے فرمایا اے قرآن جڑا ہے تواڈے کول اللہ والوں نور ہے نور دا معنی ہے چراغ ہے نور دا معنی ہے روشنی ہے اے زندگی دے سارے اندھیرے چک کے دور کردا ہے تے اللہ دا قرآن دور کردا ہے زندگی دیاں ساریاں بندشاں زندگی دیاں ساریاں رکاوٹاں زندگی دے سارے اندھیرے چانن جو بدلدا ہے تے رب دا قرآن بدلدا ہے آلو زندگی نو چانن لانا چاہندے ہو اپنی زندگی دا سویرا کرنا چاہندے ہو اپنی زندگی نو چار چاند لگانا چاہندے ہو تے اللہ پاک دا قرآن کہندا ہے اللہ فرماندے نے قرآن پاک نور ہے قرآن پاک چراغ ہے فرمایا وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا اللہ فرماندے نے قرآن تواڈے کول روشنی ہے اے قرآن تواڈے کول چراغ ہے اینو پڑھی جاؤ اللہ تواڈی زندگی دے دیوے روشن کردا جائے گا اے دے ترجمے تے غور کری جاؤ اللہ تواڈی زندگی نو چراغ بنا دے گا اے دے دی تفسیر تے غور کری جاؤ اللہ زندگی دے سارے غربتاں دے اندھیرے کڈ کے بیماریاں دے اندھیرے کڈ کے قرضیاں دے اندھیرے کڈ کے مشکلات دے اندھیرے کڈ کے دکھاں دے اندھیرے کڈ دے گا تے اللہ تواڈی زندگی نو روشن بنا دے گا روشن بنان دا مطلب پتہ کی جے اللہ زندگی قرآن نال یاری لان دی برکت نال سونے نالوں بھی زیادہ خوبصورت بنا دے گا سونے نالوں بھی زیادہ اللہ پیاری زندگی بنا دے گا اے سونے نالوں بھی زیادہ چمکدار زندگی اللہ پاک بنا دے گا فرمایا وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا تو یار قرآن کڈا وڈا چراغ ہے کڈی وڈی روشنی ہے میں صحیح مسلم جے ایک اور حدیث پڑھنا ٹھنڈ پا دیو درود پڑھ کے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی میں تانوں میں خطبہ پڑھا رہا تسی شوق نال خطبہ پہ سن دے ہو نبی پاک علیہ السلام انج کر کے کھڑے نے تے نبی پاک صحابہ نو خطبہ ارشاد فرما رہے نے صحابہ نو خطبہ ارشاد فرماندیاں نبی پاک علیہ السلام نے فرمایا نبی پاک نے ایہو جی گل کیتی کمال آبادیو خطبہ پڑھاندیا نبی پاک نے ایہو جی گل کیتی کہ نبی پاک علیہ السلام دا سارا چہرہ ہی آنسواں دے نال تر ہو گیا نبی پاک علیہ السلام رون لگ پے آپ دی اکھاں چوں آنسو آ گئے نبی پاک فرماندے نے او میرے صحابہ میں تواڈے نال بڑا ہی پیار کرنا تسی میری خاطر اپنی جاناں لٹائیاں میری خاطر اپنے بچے لٹائے میری خاطر دین دی خاطر اپنا مال لٹایا میرے دین دی خاطر تسی اپنا تن من دھن قربان کیتا نالے نبی پاک رو رہے تے نالے نبی پاک فرماندے نے اے میرے صحابہ ہن کوئی پتہ نہیں کیڑے ویلے موت دا فرشتہ آ جائے تے تواڈے نبی نو موت آ جائے تواڈا نبی دنیا تو چلا جائے تسی ان قریب وقت آن والا تسی کہو کہ اللہ دے نبی دی میت پئی ہے ان قریب تسی کہو گے اللہ دے پیغمبر دی میت پئی ہے میرے صحابہ ویلا بڑا ہی قریب ویلا آن والا ہے ہن کوئی پتہ نہیں کیڑے ویلے ملک الموت نے آ جانا ہے تے تواڈے نبی نو آواز مار لڑی ہے میرے صحابہ تانوں میں وصیتاں کرنیاں چاہنا اور میرے صحابہ تانوں میں نصیحتاں کرنیاں چاہنا دنیا تو چال لگیا نبی پاک علیہ السلام صحابہ نو وصیتاں کر رہے نے صحابہ نو نصیحتاں کر رہے نے میرے صحابہ تواڈے اندر میں دو چیزاں چھڈ کے جا رہے ہاں تواڈے اندر میں دو چیزاں چھڈ کے جا رہے ہاں میرے صحابہ مضبوطی نال پڑھ لیا جے میرے صحابہ مضبوطی نال پڑھ لیا جے فیہ الہدی والنور فیہ الہدی والنور بہت بڑی روشنی میں تانوں دے کے جا رہا ہاں پہلے نمبر تے میں تانوں رب دا قرآن دے کے جا رہا ہاں اس رب دے قرآن نال جڑیا رہا جے کیوں فیہ الہدی والنور
اے قرآن بہت بڑی ہدایت ہے، اے قرآن بہت بڑی روشنی ہے، بڑیاں بڑیاں بنجر زمین اللہ قرآن دی برکت نال آباد کردا ہے، بڑے بڑے اجڑے کاروبار اللہ قرآن دی برکت نال آباد کر دیندا ہے، بڑیاں بڑیاں اجڑیاں بستیاں اللہ قرآن دی برکت نال آباد کر دیندا ہے، بڑے بڑے پتھر دل جڑے نے اللہ قرآن دی برکت نال میرے صحابہ نرم و ملائم کر دیندا ہے، بڑے بڑے اجڑے گھر جڑے نے جادو دے نال بڑے ٹونیاں نال بڑے قرآن دی برکت دے نال اللہ انہاں نوں نور و نور کر دیندا ہے۔ میرے صحابہ میں تانوں دنیا تو جان لگیا وصیت کرنا قرآن نال جڑے رہیا جے، کیوں فی الہدی والنور۔ پھر نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ قرآن چراغ جے، میرے صحابہ میں دنیا تو جان لگیا تانوں وصیت کرنا ہے قرآن روشنی جے، فاخذو اے قرآن نو گھٹ کے پڑھ لیا جے، میرے صحابہ فاخذو اے قرآن نو گھٹ کے پڑھ لیا جے، وستمسکو اے تے نال چمٹ جایا جے۔ تواڈے نبی دنیا تو جان لگیا صحابہ نو کہہ رہے نے قرآن نال چمٹ جایا جے، اے قرآن نو مضبوطی نال پڑھ لیا جے، وستمسکو اے قرآن نو مضبوطی نال پڑھ لیا جے، قرآن نال چمٹ جایا جے۔ میرے صحابہ جڑا اس روشنی نال چمٹ جائے گا، جڑا چراغ نال چمٹ جائے گا، میرے صحابہ جڑا قرآن نال جڑ جائے گا، اللہ انہوں بڑیاں ہی برکتاں عطا کرے گا، اللہ انہوں بڑیاں ہی رحمتاں عطا کرے گا۔ یار میں اللہ کو دعا کرنا اللہ زندہ رکھی تے قرآن تے زندہ رکھی، اللہ مر لگیا قرآن دی تلاوت دی حالت دی موت نصیب فرما، اللہ قرآن پڑھ دیا دی موت نصیب فرما۔ اسی پڑھ دے رہیے قرآن اللہ، اور روزے دی حالت اللہ کو دعا کر لو، دنیا تو جان لگیا نبی پاک علیہ السلام وصیت کر گئے صحابہ قرآن نہ جڑے رہا جے، جدوں تک تسی قرآن نہ جڑے رہو گے کوئی تہاڈا صحابہ کچھ نہیں بگاڑ سکدا، کوئی دشمن تہاڈے تے حملہ نہیں کر سکدا، دشمن تے روب جمانا چاہندے ہو، دشمن تے اپنا طاقت تے اپنا غضب تے روب جمانا چاہندے ہو، اے قرآن نال جڑے رہو، قرآن نال اپنا تعلق مضبوط کرو۔ اج امریکہ مینوں تینوں اکھاں کڈے، اج اسرائیل مینوں تینوں اکھاں کڈے، اج انڈیا مینوں تینوں اکھاں کڈے، اج کوئی یہودی اٹھے، کوئی عیسائی اٹھے، کوئی کافر اٹھے، کوئی بت مت اٹھے، مسلمان نو گھورے، مسلمان نو طرح طرح دیاں گلاں کرے، اے مسلمانی دی کمزوری دی وجہ قرآن تو دوری ہے، مسلمان دے ایمان دی کمزوری دی وجہ اینے قرآن نہ تعلق چھڑ دیتا ہے، قرآن دا ترجمہ نہیں پڑھدا، قرآن دی تفسیر نہیں پڑھدا۔ آؤ لوگوں پھر میں کیوں نہ کہاں اسی پڑھ دے رہیے قرآن اللہ، اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ، ساڈی پڑھ دے نکلے جان اللہ، اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ، ساڈی پڑھ دے نکلے جان اللہ، اللہ ساڈے کل گناہ معاف کری، اللہ ساڈے کل گناہ معاف کری، ساڈے دفتر اللہ صاف کری، میں بندہ بھولن ہارا ہاں، کتے سحری ویلے اللہ نو اے کہہ، کتے افطاری ویلے اللہ نو اے کہہ، میں بندہ بھولن ہارا ہاں، آخر ہاں انسان اللہ، اسی پڑھ دے رہیے قرآن اللہ، ساڈی پڑھ دے نکلے جان اللہ، اللہ سانو علم وچ روانی دے، اللہ سانو علم وچ روانی دے، سانو ایسی خوش الہانی دے، سانو ایسی طرز بیانی دے، جڑا سنے تے کہے سبحان اللہ، اسی پڑھ دے رہیے، اے ہر والے پل پل تے سا سا تے دعا کر دے رہا کرو، اسی پڑھ دے رہیے قرآن اللہ، ساڈی پڑھ دے نکلے جان اللہ، فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ کمال آبادیوں میں تھانوں اس قرآن نہ
चिमड़न की दावत दे रहे हैं, उस कुरान नाल तुहाडा ताल्लुक मजबूत कराने की दावत दे रहे हैं, जिहड़ा कुरान बुरहान भी है, जिहड़ा कुरान फुरकान भी है, जिहड़ा कुरान हदायत भी है, जिहड़ा कुरान नूर भी है, और कमालाबादियों जिहड़ा कुरान बरकत वाला भी है। अल्लाह अकबर। जे कुरान पढ़ना बरकत नहीं होनी ते बरकत किवें होणियां ने? ज़ालिमा तू बरकतां लैण वास्ते कदी किसे दर ते जाना है, कदी किसे ढेरी ते जाना है, कदी किसे मलंग कोल जाना है। छड्ड दे जान इन्हां मलंगां दी, की लैणा ही इन्हां कोलों? छड्ड दे जान इन्हां बाबियां दी, छड्ड दे जान इन्हां नजूमियां दी। ऐ मेरे तेरे ईमान दे भी डाकू, मेरे तेरे माल दे भी डाकू। ऐ कुरान बरकत चाहिदी आ घर दे अंदर, बरकत चाहिदी आ दुकान दे, बरकत चाहिदी आ कारोबार दे, बरकत चाहिदी आ औलाद दे अंदर, बरकत चाहिदी आ सेहत दे अंदर, बरकत चाहिदी आ जवानी अंदर, बरकत चाहिदी आ बुढ़ापे अंदर। बरकत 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 रहमत बरकत जे तू लैनी चाहना ते असी इस मस्जिद दा पैगाम कुरान दा पैगाम है, इस मस्जिद दी इंतजामिया दा पैगाम कुरान दा पैगाम है, और साडे उलमा दा पैगाम, साडी जमात दा पैगाम कुरान दा पैगाम है। उस कुरान दा पैगाम है जेड़ा कुरान फुरकान भी है, हक ते बातिल दे दरमियान फर्क करदा है, जेड़ा कुरान बुरहान भी है, रब दी दलीलां वाज़े बयान करदा है, जेड़ा कुरान नूर भी है, जेड़ा कुरान हिदायत भी है, जेड़ा कुरान बरकत भी है। ते कुरान कितना बरकत वाला है? फरमाया किताबुन अनज़लनाहु इलैका मुबारकुन, किताबुन अनज़लनाहु इलैका मुबारकुन लियदब्बरू आयातिही वलियतज़क्कर उलुल अलबाब। कुरान दी आयत गौर करिया, अल्लाह फरमाते ने किताबुन अनज़लनाहु इलैका मुबारकुन। कमालाबादियो एक एक कुरान दी आयत जिहड़ी है ना, एक एक कुरान दी आयत इंज दीवे हार रोशनी फैलांदी है, दीवे हार चानन करदी है। अल्लाह दी कसमें सारियां लाइटां बंद हो जाण ते नेड़ा हुंदा है कि नहीं हुंदा? ते जिंदगी च इंज कुरान कढ़ दिओ, जिंदगी च नेड़ा ही नेड़ा हो जाएगा। चानन बालदा जे कुरान। फरमाया किताबुन अनज़लनाहु इलैका मुबारकुन, किताबुन अनज़लना। अल्लाह फरमाते ने जिहड़ी मैं किताब नाज़िल कीती है इलैका मुबारकुन, बरकत वाली किताब नाज़िल कीती है, बरकत वाली किताब बना के नाज़िल कीती है। ते इस वास्ते नाज़िल कीती है, घर दी सारी उतरी अलमारी ते रख दिओ कुरान, छाड़ चाड़ के गलाफ चाड़ के सब तो उतरी अलमारी ते रख दिओ। धी नूं रुखसत करना है तो ਉਹਦੇ सिर ते कुरान रख के धी नूं रुखसत कर दिओ। धी नूं भावें कुरान हुंदा ना होए, सिर ते रख के रुखसत कर दिओ। इन्हां धीआं दे घर ਜਿਹੜੇ ਨੇ ਨਾ कमालाबादी हो, महंगे तो महंगा जहेज दे इन्ना नहीं जे वसदे। जाओ बड़े बड़े मिल वाले बड़े बड़े मालदार ने 20-20 लाख का जहेज दिता है, 6 महीने नहीं कट्टे तलाक हो गई तो कुड़ी घर आ गई है। नहीं इन्हां धीआं दे घर ਜਿਹੜੇ ने महंगे तो महंगा जहेज दे इन्ना नहीं वसदे, क्योंकि इस्लाम अंदर जहेज की कोई हैसियत नहीं। ऐ धी नूं कुरान पढ़ा, ऐ धी नूं तो कुरान का तर्जमा पढ़ा, धी नूं कुरान की तफसीर पढ़ा। तेरी धी MA कर गई है, BA कर गई है, MA कर गई है, MEd कर गई है, FSC कर गई है, बड़ा पढ़ लिख गई है, तो की होया? उन्होंने कुरान की सूरत फातिहा का तर्जमा ही नहीं आता, उन्होंने पहले पारे का तर्जमा ही नहीं आता। चाचा जी तुहानूं भी नहीं आता, तो घर तुहाडी नूह नूं भी उत्तों वेख के पढ़ना नहीं आता। अपनी नूह नूं को धीए अज धीए मैनूं सूरह यूसुफ ते खोल के सुना। बुजुर्ग कोल बह जान, नूह नूं कोल बहा लैण ते कहण धीए मैनूं दस अल्लाह ने सूरह यूसुफ च की आख्या, मैनूं सूरह हज़रत यूसुफ का वाक़या ते सुना। हज़रत यूनुस अलैहिस्सलाम मच्छी के पेट गए, धीए मैनूं वाक़या ते सुना। चाचा जी नहीं उत्तों वेख के पढ़ना हुंदा, सोनी लिया करो, तो मोबाइल का दौर है। पुत नूं कहो पुत्रा आ मैनूं तर्जमे नाल फलानी सूरत ला दे, आ मैनूं फलानी सूरत ला दे। इन्ना टाइम ही साढ़े कोल नहीं। जिन्हां ने कुरान नाल तल्लक तोड़िया, रब दी रहमत तो टुट गए, रब दी मुहब्बत तो टुट गए, रब दी यारी तो टुट गए। और जिहड़े रब दी यारी तो टुट गए, रब दे रसूल दी यारी तो टुट गए, ना दुनिया ते ढोई मिलनी है, ना कियामत नूं ढोई मिलनी। आओ लोगो, साडी मस्जिद दा इंतजामिया दा संजीदा पैगाम और पूरे जिंदगी दा मैं तुहानूं अज तों मैं शेड्यूल दे चला। कुरान नाल जुड़ो। पूरे जेड़े रमजान दिन बाकी जे, अज मेरा ख्याल 11वां रोज़ा असां रखिया,
13ਵਾਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਇੰਜ ਭੱਜਦਾ ਹੀ ਜਾ ਰਿਹਾ ਰਮਜ਼ਾਨ ਦਾ ਮਹੀਨਾ। ਆ 13ਵਾਂ ਰੋਜ਼ਾ ਅਸਾਂ ਰੱਖਿਆ। ਕਿੰਨੇ ਬੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ 5 ਵਾਰੀ 6 ਵਾਰੀ ਕੁਰਾਨ ਪਾਕ ਖਤਮ ਕਰ ਲਿਆ? ਹੱਥ ਨਹੀਂ ਮੈਂ ਚੁਕਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਅਸੀਂ ਇਸ ਬਾਤ ਦੇ ਕਾਇਲ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ 6 ਵਾਰੀ ਕੁਰਾਨ ਮੁਕਾਇਆ, 5 ਵਾਰੀ ਕੁਰਾਨ ਮੁਕਾਇਆ। ਕਿੰਨੀ ਕੋਈ ਯਾਰੀ ਸਾਡੀ ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਲ ਹੈ, ਕਿੰਨਾ ਕੁ ਤਾਲੁਕ ਸਾਡਾ ਕੁਰਾਨ ਨਾਲ ਹੈ। ਕਿਸੇ ਨੇ 5 ਸੂਟ ਸਵਾ ਲਏ ਨੇ, ਕਿਸੇ ਨੇ 6 ਸੂਟ ਸਵਾ ਲਏ ਨੇ, ਕਿਸੇ ਨੇ 8 ਸੂਟ ਸਵਾ ਲਏ ਨੇ। ਇਹ ਸੂਟਾਂ ਬੂਟਾਂ ਵੱਲ ਸਾਡਾ ਸਾਰਾ ਧਿਆਨ ਹੈ, ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, लेकिन कुरान ना जुड़ो मेरे वीरो, कुरान ना ताल्लुक मजबूत करो। फरमाया किताबुन अन्ज़लनाहु इलैका मुबारकुन लियद्दब्बरू। कादे लिए अल्लाह फरमाते ने ए बरकत वाली किताब में नाज़िल कीती है। कादे तो उच्ची फटी दे रखण वास्ते, धी नूं रुखसत करन वास्ते, गलाफ चाड़ के घर रखण वास्ते नहीं। अल्लाह फरमाते ने लियद्दब्बरू, लियद्दब्बरू। इनू खोलो, ਇਹਦੇ ਤੇ ਗੌਰ ਕਰੋ, ਇਹਨੂੰ ਵੇਖੋ, ਇਹਨੂੰ ਚਿੱਥੋ, ਇਹਨੂੰ ਸਮਝੋ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਚਿੱਥਣ ਵਾਸਤੇ ਮੈਂ ਬਰਕਤ ਵਾਲੀ ਕਿਤਾਬ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ, ਪੜ੍ਹਨ ਵਾਸਤੇ ਕਿਤਾਬ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ, ਗੌਰ ਕਰਨ ਵਾਸਤੇ ਕਿਤਾਬ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ। ਇਹਦੇ ਤੇ ਗੌਰ ਕਰੋ, ਇਹਨੂੰ ਪੜ੍ਹੋ। ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਦੀ ਯਾਰੀ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਆਮੀਨ ਢਿੱਲੀ ਜੀ ਕਹਿੰਦੇ ਹੋ, ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਦੀ ਦੋਸਤੀ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਫਰਮਾਇਆ ਵਾਲੀ ਯਤਜ਼ੱਕਰ ਉਲੁਲ ਅਲਬਾਬ। आओ लोगों में आखिरी बात बयान करा। कुरान बरकत भी है, फिर फरमाया कुरान रहमत भी है। कुरान दियां औसाफ तुहाडे सामने मैं इस वास्ते बयान करना ताकि जिहड़े तुहाडे ज़ाहरी फितरे ने, बातनी फितरे ने, आइली फितरे ने, मुआशरती फितरे ने, घरेलू फितरे ने, कुरान के औसाफ तुहाडे दिलों च बह जान ते कुरान दी यारी तुहाडे दिल च मजीद आ जाए। इन्हां फितरियां तो अल्लाह पाक तुहानूं बचा लवेगा। फरमाया कुरान रहमत भी है, अल्लाह की बहुत बड़ी रहमत है कुरान है। जेड़ा कुरान नाल जुड़दा है जिवें आसमान तो बारिश उतरदी है, कुरान नाल यारी लाण वाले ते इंज ही आसमान तो बारिश की तरह आसमान तो रब की रहमत उतर जाती है। अल्लाह पाक ने कुरान पाक अंदर फरमाया है, फरमाया वहुदौ व रहमतुल लिल मुमिनीन। अल्लाह पाक ने कुरान पाक अंदर फरमाया ए कुरान मोमना लई अल्लाह पाक ने बड़ी बड़ी रहमत बनाया है। ईमान वाले लई आ कुरान अल्लाह पाक ने बड़ी बड़ी रहमत तुहाडे लई बना दिता है। आओ लोग होया फुरकान भी है, आओ लोग होया बुरहान भी है, आओ लोग होया हदायत भी है, आओ लोग होया नूर भी है, आओ लोग होया कुरान पाक बरकत भी है, आओ लोग होया कुरान पाक रहमत भी है। ते कुरान पाक मेरे तुहाडे लई अल्लाह पाक ने बहुत बड़ी शिफा भी बना दिता है। एनू पढ़ी जाओ, गोडियां नू तकलीफ है, पढ़ी जाओ तो दम करी जाओ, पढ़ी जाओ तो दम करी जाओ। शुगर की बीमारी है, पढ़ी जाओ तो दम करी जाओ। कैंसर की बीमारी है, पढ़ी जाओ तो दम करी जाओ। अल्लाह की कसम है डॉक्टर के टीके च इन्नी शिफा नहीं जिहड़ी शिफा अल्लाह ने कुरान च रख दी है। फरमाया वनुनज़्ज़िलु मिनल कुरआनि मा हुवा शिफाउन व रहमत, वनुनज़्ज़िलु मिनल कुरआनि मा हुवा शिफाउन व रहमत व रहमतुल लिल मुमिनीन। अल्लाह फरमाते हैं कुरान में मैं तुहाडे लई शिफा बना दिता है। यार किड्डी वड्डी शिफा बनाया। दरूद पढ़ो, मैं हदीस सुनावा जनाबे मुहम्मद। बस आखिरी एक दो मिनट की गल किसी पासे लाइए, फिर दरूद पढ़ो जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा एडी वड्डी शिफा जे रब दा कुरान एक मिसाल पेश करा। नबी पाक दे सहाबा इंज करके एक इलाके तो गुजर रहे ने ते सहाबा दे कोल एक बंदा आया ते आके कहंदा साडे पिंड दा चौधरी है, पता नहीं उन्होंने किसी चीज़ ने डंग मार छड़िया है, किसी चीज़ ने नुकसान पहुँचा दिता है, किसी जहरलुदा चीज़ ने करके लगता डंग मार दिता है। असीं बड़े तबीबा कोल गए हाँ, बड़े हकीमां कोल गए हाँ,
بڑے معالجاں دے کول گئے ہاں، بڑے ڈاکٹر دے کول گئے ہاں، وسعوا لہ کل شیء، اسی کوئی حکیم نہیں چھڑیا، کوئی طبیب نہیں چھڑیا، کوئی دواخانہ نہیں چھڑیا، کوئی کوڑی کوئی ٹیکہ نہیں چھڑیا، کوئی سانو سمجھ نہیں آ رہی، چودھری نو آرام نہیں آ رہا، بڑی ٹیس دے اندر ہے، بڑی تکلیف اندر ہے، بڑی درد دے اندر ہے، اگر تواڈے کو کوئی دا علاج ہے تے نبی دے صحابیو ساڈے نال چلو تے چودھری دا علاج کرو۔ نبی پاک علیہ السلام دا کہ صحابی پنڈ اندر چلا گیا، ویکھیا چودھری واقعی بڑی تکلیف اندر ہے، ویکھی نہیں جا رہی، اللہ ہر قسم دی تکلیف تو محفوظ فرمائے، اللہ ہر قسم دی بیماری تو محفوظ فرمائے، جڑیاں آ گئیاں نے رحمت نہ اللہ شفا عطا فرمائے۔ حضرت اللہ اکبر کبیرہ صحابی فرماندا واقعی میں گیا تے بڑی تکلیف اندر ہے، چودھری بڑی ٹیس دے اندر ہے، اللہ اکبر نبی پاک دا صحابی کہندا پہلے دن بھی میں دم کیتا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم، سورہ فاتحہ پڑھی ہے تے میں دم کیتا ہے، دوجے دن پھر میں فاتحہ پڑھ کے دم کیتا ہے، تیجے دن پھر کیڑی سورت پڑھ کے وہ پڑھ لو، کیڑی سورت پڑھ کے سورۃ الفاتحہ پڑھ کے دم کیتا ہے۔ نبی پاک دا صحابی کہندا ہے بڑے بڑے حکیماں نوں وکھا بیٹھے، بڑے بڑے طبیباں نوں وکھا بیٹھے، بڑے بڑے معالجاں نوں وکھا بیٹھے، پھوکا مروا بیٹھے، دم کروا بیٹھے، لیکن آرام نہیں آ رہا۔ صحابی فرماندے نے تیجے دن میں دم کیتا فاتحہ پڑھ کے، جڑی لا علاج بیماری ہے چودھری نوں آرام نہیں آ رہا، تکلیف اندر ہے، اللہ پاک نے فاتحہ دی برکت نال شفا عطا فرما دی وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ ادھر دھیان کرو ایمان والےو، اے قرآن اللہ فرماتے نے ایمان والیاں واسطے بڑی بڑی بشارت ہے، بڑی بڑی خوشخبری ہے۔ اللہ قرآن دیاں بشارتاں دا سانو حقدار بنائے۔ انشاءاللہ میں کسی نے سپیشل موضوع بیان کروں گا، صرف قرآن دیا بشارتاں بیان کروں گا، اللہ مجھے علم اندر دعا کرو اضافہ فرمائے۔ احباب گرامی اگر اللہ فرماتے ہیں اے قرآن بڑی بڑی بشارت ہے، اے قرآن ایمان والوں نو خوشخبریاں سناوندا ہے، ایمان والوں نو بشارتاں سناوندا ہے۔ وَبُشْرَىٰ لِلْمُؤْمِنِينَ، اے قرآن ایمان والے لی بڑی بڑی بشارت ہے، بڑی بڑی خوشخبری ہے، کتنی بڑی بشارت ہے۔ اور روزے رکھن والے ہو، اور کلمہ پڑھن والے ہو، توحید والے ہو، سنت مار مٹن والے ہو، ایمان لیان والے ہو، اور میری ہو ماں بہنوں، زیارت والی چال چلن والی ہو، پہنچ کے تے شوق نہ جمعہ پڑھنا سے آن والی ہو، میرے بزرگوں نوجوانوں، قرآن تو لئی پتہ کی بشارت دیندا ہے، بڑیاں تا میرے سامنے نے میں صرف ایک ہی پڑھنا، اللہ دا قرآن کہندا ہے، رب دا قرآن ایڈیاں ایڈیاں بشارتاں مینوں اور تانوں سناوندا ہے، رب دے وعدے اللہ یاد کراندا ہے۔ فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ اکبر، رب دا قرآن وعدے یاد کرنا۔ اللہ فرماندے نے ایمان والےو، او ایمان والےو، روزے دارو، کلمہ پڑھن والےو، تین والےو، اللہ تہاڈے نال وعدے کردا ہے۔ قرآن نے وعدے یاد کرائے نے، اللہ تہاڈے نال وعدے کردا ہے، کادے؟ اللہ کہندے نے او ایمان لیان والیو عورتوں، ایمان لیان والے مردوں، اللہ نے تہاڈے نال وعدے کیتے نے تے اپنی جنتاں دے وعدے کیتے ہیں۔ اے قرآن یا بے شمار قرآن دیاں بشارتاں، بے شمار قرآن دیاں خوشخبریاں، اے قرآن بشارت بھی ہے، اے قرآن شفا بھی ہے، تے اے قرآن آخری گل کریے آگاہی بھی کردا ہے، بندے نو آگاہ کردا ہے، او گل سن ادھر نہ جائیں، اے گمراہی والا رستہ ہی، قرآن کہندا ہے گل سنو بابا جی ادھر نہیں جانا، کیوں؟ اے ٹھڈا لگے گا تے جہنم جاؤ گے۔ قرآن کہندا ادھر نہیں جانا، کیوں؟ اے حرام والی راہ ہے۔ قرآن آگاہی کردا ہے، کہندا ادھر نہیں جانا، کیوں؟ اے شرک والی راہ ہے۔ قرآن دسدا ہے ہدایت ہے وے، صراط مستقیم ہے وے، جنت دا راہ ہے وے، جہنم دا راہ ہے وے، رب دی ناراضگی دا راہ ہے وے۔ قرآن نے وڈیاں پا کے میری تہاڈی آگاہی کیتی ہے کہ نہیں کیتی؟
ہم مل کے بولو آگاہی کی ہے کہ نہیں کی؟ اللہ قرآن دی آگاہی نصیب فرمائے۔ یار میری گل سنو، اے قرآن نور بھی ہے، قرآن ہدایت بھی ہے، قرآن برہان بھی ہے، قرآن فرقان بھی ہے، قرآن شفا بھی ہے، قرآن برکت بھی ہے، قرآن رحمت بھی ہے۔ یار قرآن پاک شفا بھی ہے، قرآن آگاہی بھی کرتا ہے۔ تقریباً 9-10 اوصاف میں قرآن دے تواڈے سامنے بیان کیتے ہیں۔ کیوں کہ تاکہ انسان ایدے وصف انسان دے دل چ پیدا ہو جان، قرآن نہ تعلق مضبوط ہو جائے۔ اللہ قرآن دی دوستی نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔